میرے نبی دا شان اچاؤ، میرے نبی دا مقام اچاؤ، میرے پیغمبر دی عظمت آلا، میرے پیغمبر دا مقام آلا، میرے پیغمبر دی شان آلا، میرے پیغمبر دی رفت آلا، میرے پیغمبر دا آنا آلا، میرے پیغمبر دا جانا آلا، میرے پیغمبر دا رونا آلا، میرے پیغمبر دا مسکرانا آلا، میرے پیغمبر دی فجر آلا، میرے پیغمبر دی ظہر آلا، میرے پیغمبر دی عصر آلا، میرے پیغمبر دی مغرب آلا، میرے پیغمبر دی عشاء آلا، میرے پیغمبر دی جلوت آلا، میرے پیغمبر دی خلوت آلا، میرے پیغمبر دا ظاہر آلا، میرے پیغمبر دا باطن آلا، میرے پیغمبر دا اول آلا، میرے پیغمبر دا آخر آلا، میرے پیغمبر دے فرائض آلا، میرے پیغمبر دے نوافل آلا، میرے پیغمبر دی کمال آلا، میرے پیغمبر دا اقوال آلا، میرے پیغمبر دی افعال آلا، میرے پیغمبر دا کردار آلا، میرے پیغمبر دی دستار آلا، میرے پیغمبر دی گفتار آلا، میرے پیغمبر دی تلوار آلا، میرے پیغمبر دا جہاد آلا، میرے پیغمبر دا قتال آلا، میرے پیغمبر دے بدر آلا، میرے پیغمبر دا احد آلا، میرے پیغمبر دا حنین آلا، میرے پیغمبر دا خیبر آلا، میرے پیغمبر دا فتح مکہ آلا، میرے پیغمبر دا حجۃ الوداع آلا، میرے پیغمبر دے سفر آلا، میرے پیغمبر دے حضر آلا، میرے پیغمبر دے لیل آلا، میرے پیغمبر دے نہار آلا، میرے پیغمبر دے دن آلا، میرے پیغمبر دی رات آلا، میرے پیغمبر دا خطاب آلا، میرے پیغمبر دی تقریر آلا، میرے پیغمبر دی تلاوت آلا، میرے پیغمبر دا قرآن پڑھنا آلا، میرے پیغمبر دا تہجد آلا، میرے پیغمبر دی حدیث آلا، میرے پیغمبر دا کردار آلا، میرے پیغمبر دے یار آلا، میرے پیغمبر دی ازواج آلا، میرے پیغمبر دی بنات آلا، میرے پیغمبر دے بیٹے آلا، اور میرے پیغمبر دا مکہ بھی آلا، اور میرے نبی دا مدینہ بھی آلا۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ ان کا آنا تھا کہ رحمت کے دریچے کھل گئے ان کا آنا تھا کہ رحمت کے دریچے کھل گئے ابر رحمت اس قدر برسا کہ چہرے دھل گئے مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے او دی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہیں
دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور آج دے اس پروگرام دے کنوینئر جناب قاری رفیق صاحب، بھائی شفیق صاحب اور ساڈے میزبان، اللہ پاک سب نو برکت عطا فرمائے، اور جڑے ساڈے میزبان نے انہاں دے والدین فوت ہو چکے نے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، درجات بلند فرمائے۔ اللہ پاک جدوں بھی اپنے بندیاں تے کرم کردے نے تے اللہ دے کرم دیاں تین شکلاں تین صورتاں ہوندیاں نے۔ نمبر ایک، یا تے اللہ پاک اپنے بندیاں تے رحمت کر دے۔ نمبر دو، یا اللہ پاک اپنے بندیاں تے انعام فرما دے۔ نمبر تین، یا اللہ پاک اپنے بندیاں تے احسان فرما دے۔ یعنی ٹوٹل اللہ کے کرم کی تین قسمیں ہو گئیں، رحمت، نعمت اور احسان۔ اگر اسی قرآن پاک نو نبی پاک علیہ السلام دی حب وچ ڈب کے پڑھیے تے اس نتیجے تے پہنچنے ہاں کہ اللہ پاک نے اپنے محبوب نو رحمت بھی بنایا، نعمت بھی بنایا تے ساڈے لئی احسان بھی بنا چھڑیا ہے۔ نبی پاک اللہ دی رحمت نے ایدی کی دلیل ہے، ایدی دلیل ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا جڑا بولے ادھے تے رحمت ہو جائے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ نبی پاک اللہ دی نعمت نے ایدی دلیل کیے، ایدی دلیل ہے کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ نبی پاک اللہ دا احسان نے ایدی دلیل کی، ایدی دلیل قرآن دی اوئی آیتے جڑی ہے میں ہونے ابتدائی خطبے دے اندر تواڈے سامنے تلاوت کی تھی۔ بس اس ایکو آیت دا ترجمہ کرنا ہے، او دی تھوڑی جی تشریح کرنی ہے، تھوڑی جو دی تفسیر بیان کر کے پھر بات کو ختم کرنا ہے۔ تے آپ پکھا کیوں باندھے؟ اینو چلاؤ یار، چلاؤ دسو یار، ایک تقریر اینڈ والی ہو تو بغیر پکھے تو اتنا دورے دورے ظلم نہ کرو۔ ویکھو نا مولانا چلے گئے نے ویس کرنی صاحب، اللہ جاندہ ہے کنہ پسینہ آیا نا تے ایڈے سارے بیٹھے کسی نے پکھا نہیں جلایا۔ پوچھا انہوں نے کیا سی، میں تو نہیں سی کیا، میری وری تو چلاؤ۔ چلو جی اللہ پاک تانوں برکت دے، جزا دے، صحت دے، تانوں سارے نو اللہ برکت دے۔ بڑی گل ویاہ ہو گیا ہونا سو پھر ہو جائے، وہ پھر میرا نہیں ہویا ہے کتوں ہونا۔ چپ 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 بھئی یہ کام نہیں ہے کام،
اللہ پاک تعالیٰ پیار نہ گل کی تھی اے کم نہیں ٹھیک توجہ بس وہ قرآن پاک دی کو آیت او دا ترجمہ او دی تفسیر اور تھوڑی جو دی تشریح بیان کر کے بعد ختم کرنی ہے جڑے نکے نکے بچے رہے نا اے نا بڑا ڈسٹرب کر رہے ہیں تے کسے بچے نو مارنا نہیں جیڑا بچہ بہتا تنگ کرے نا انہوں اٹھا کے باہر کھلا دینا کہ جا پتر جا کے سو جائے تے مارنا نہیں کسے بچے نے ٹھیک ہے نا اے نا بھی کہ سجے کھبے میں نو واضح ہوں دیاں ٹھا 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 دیاں کسے بچے نو مارنا نہیں جیڑا بچہ بہتا تنگ کرے نا انہوں چپ کر کے کہہ دینا چل بیٹا جا انہوں پھاڑ کے تے باہر انہوں پی دینا وہ کار چلا جائے گا تے مارنا کسے بچے نو نہیں توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینائیں پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ پاک فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ البتہ تحقیق اللہ تعالیٰ نے احسان فرمایا فیصلہ بادیو ایک انعام ہندہ ہے ایک احسان ہندہ ہے انعام اور چیزیں احسان اور چیزیں انعام چھوٹا ہندہ ہے احسان انعام تو بڑا ہندہ ہے انعام کنوں کہندے نے تے احسان کنوں کہندے نے میں تمہاں دادرہ تانوں تعارف کرواواں پھر اگے جاواں انعام کنوں کہندے نے انعام اللہ پاک دی نعمت نو کہندے نے ہاتھ اللہ پاک دی نعمت ہے کن اللہ پاک دی نعمت ہے زبان اللہ پاک دی نعمت ہے زمین و آسمان اللہ پاک دی نعمت قرآن پاک دے ایک مقام تے اللہ پاک نے اپنیاں نعمتاں دی ایک پوری فہرست دا بیان فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ وَالْأَرْضَ وَضَعَهَا لِلْأَنَامِ فِيهَا فَاكِهَةٌ وَالنَّخْلُ ذَاتُ الْأَكْمَامِ وَالْحَبُّ ذُو الْعَصْفِ وَالرَّيْحَانُ فَبِأَيِّ آلَاءِ ربكما تكذبان اللہ پاک نے اپنیاں نعمتاں دی ایک لمبی فہرست بیان فرمائیے فرمایا رحمان کون ہے آسمان بنان والا رحمان ہے انسان بنان والا رحمان ہے قرآن نازل کرن والا رحمان ہے انسان نو بیان سکھان والا رحمان ہے چاند بنان والا رحمان ہے سورج بنان والا رحمان ہے ستارے سجان والا رحمان ہے
तितली दे परां ते प्रिंट सजाण वाला रहमान है, बुलबुल नूं तराना अता करन वाला रहमान है, कोयल नूं सुरीली आवाज़ अता करन वाला रहमान है, सप नूं जहरीला फुकारा अता करवान वाला रहमान है, खरगोश नूं फुर्ती अता करन वाला रहमान है, हिरन दे नथने दे अंदर कस्तूरी पैदा करन वाला रहमान है, हाथी नूं ताकतवर बनाण वाला रहमान है, शेर नूं खून खारी दा बल दसण वाला रहमान है, मशरिक बनाण वाला रहमान है, मगरिब बनाण वाला रहमान है, शमालो जनूब बनाण वाला रहमान है, जमीन दे आंगन दे अंदर नदी नाले चलाण वाला रहमान है, आसमान तो मूसलाधार बारिश नादल करन वाला रहमान है, जमीन दे खाकिस्तरी बिस्तर उते सब्जा उगाण वाला रहमान है, इब्ने आदम दे सिर उते नीले बदलां दी छत तानन वाला रहमान है, फिके पानी तो मिठे फरूद पैदा करन वाला रहमान है, पानी दे निक्के जे कतरे तो हजरत इंसान नूं पैदा करन वाला रहमान है, अल गरद जमीन बनान वाला रहमान है, गज के बोलो आसमान बनान वाला रहमान है, रहमान है, अल्लाह अल्लाह वाशाना रब रहमान दिया, हाँ वाशाना रब रहमान दिया, ओ किवें सती आसमान खलारे ने, ओ किवें सती आसमान खलारे ने, ओ किवें जगमग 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 कर दे तारे ने, ओ किवें सती आसमान खलारे ने, ओ किवें जगमग कर दे तारे ने, ओ किवें सूरज दे लश्कारे ने, ओ किवें किरना चन्न राम दियां, वाशाना रब रहमान दियां, हाँ वाशाना रब रहमान दियां, अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हजरात मोहतरम क्या बात। ए बाबा जी जड़े ने ना ए साडे सुल्तान रही ने, अल्लाह पाक इन्होंने सेहत दे। अल्लाह अल्लाह बड़ा तवज्जो करना, मैं आपको ये बता रहा हूँ कि अल्लाह पाक अपनी नेमतों का बयान कर रहे हैं। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदराब तेजी वकार गौर कर दे जाना दराओ, ये सारियां अल्लाह पाक दियां नेमतां ने जिन्हां दा अल्लाह पाक ने जिक्र कीता है। ये ते हो गया नेमत दा तारफ, हुण सुनो एहसान दा तारफ। जरा तवज्जो करना हजरात मोहतरम, ऐ जड़ियां अखां ने अल्लाह पाक दी नेमत ने, ते ऐ जड़ी रोशनी है ये अल्लाह पाक दा एहसान है। हजरात मोहतरम अख बड़ी नेमत है, लेकिन एहसान तो बगैर किसी काम दी नहीं। अगर आ सारियां लाइटां बंद कर दित्तियां जान, ऐ बल्ब भी सारे बंद कर दिते जान, ऐ जिन्ने बंदे तुसीं अंदर बैठे हो है सारियां नूं नजर आंदा है, लेकिन जदों रोशनी मुक जाएगी किसी बंदे नूं नजर आएगा, किसी बंदे नूं नजर नहीं आएगा। हालांकि अखां है ने फिर भी नजर नहीं आंदा। क्यों नहीं नजर आंदा? क्योंकि रोशनी कोई नहीं, नेमत है पर एहसान कोई नहीं। इथों पता लगा नेमत छोटी हुंदी है, एहसान बड़ा हुंदा है। हुण जरा तवज्जो करना,
फैसलाबादियो जिमें अल्लाह पाक ने इंसान दे चेहरे ते दो अखां लगाइयां, इवें अल्लाह पाक ने इंसान दे दिल दियां भी दो अखां बनाइयां। जो बंदा इन्हां अखां नाल वेखदा है ओनू बसारत कहिंदे ने, जो बंदा दिल दियां अखां नाल वेखदा है ओनू बसीरत कहिंदे ने। बसारत गलती खा सकदी है, बसीरत गलती नहीं खांदी। बसारत गलत हो सकती है, बसीरत गलत नहीं हो सकती। हजरात मोहतरम जिवें चेहरे ते लगियां अखां नूं रोशनी दी जरूरत है, इवें दिल विच लगियां अखां नूं भी रोशनी दी जरूरत है। अल्लाह पाक ने चेहरे ते लगियां कोई अखां दी रोशनी सूरज नूं बनाया है ते दिल विच लगियां अखां दी रोशनी अल्लाह पाक ने मुहम्मद रसूलुल्लाह नूं बनाया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, सादे लफ्ज़ां विच इंज कह लो, सूरज ने जमीन चमकाई है ते कमली वाले ने क़यामत तक आने वाले मोमिनां दे दिल चमका दिते ने। अल्लाह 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 इस वास्ते हजरत अल्लामा इकबाल फरमाते ने, हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया। हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया। अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। बुझे चेहरों का दंग उतरा, सुते चेहरों पे नूर आया। बुझे चेहरों का जंग उतरा, सुते चेहरों पे नूर आया। हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तुसी कहोगे असी पंजाब विच रहने आ, असी पंजाबी बोलने आ, असी पंजाबी बंदे आ ते शेर सानू उर्दू दे सुनाई जांदा है। बेगम हो जाओ, टेंशन ना लवो, मैनू पंजाबी दे भी आउंदे ने। अल्लाह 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 सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया। जिंदाबाद। अल्लाह अल्लाह। आज दो बंदियां दा मुकाबला पै गया है। इधरों वसीम अकरम है ते उधरों शाद फरीदी है। अल्लाह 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 फरमा रहे ने, वो आपने जो उर्दू के पढ़े वो दोबारा पढ़िए। अल्लाह अल्लाह हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया। अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। बुझे चेहरों का जंग उतरा, सुते चेहरों पे नूर आया। हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया। ओ मक्के विच हुल खुशबुआं दे हुल गए। कहीं दे नहीं सुभान अल्लाह कह दिया। अल्लाह ओ मक्के विच हुल खुशबुआं दे हुल गए। फैसलाबादी सुभान अल्लाह कहना भुल गए।
اللہ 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 اور مکے بچو ہل خوشبوآں دے ہل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے ہے جے رحمت رم جم لائی تے مکے بچ چن چڑھیا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار میں نو پکا پتہ لگ گیا ہے جڑے فیصلہ آباد دے بچے نے شوہر میں کٹ کھاندے نے اے برگر بھی کٹ کھاندے نے پیزے بھی کٹ کھاندے نے تاں ماشاءاللہ ندیاں آوازاں کڑکدار نے نہیں تے آج کل تے بھائی منڈے لگئی ایسے کامتے نے اللہ پاک تانوں سارے نو شوہر میں تو بچائے اچھیا اللہ اللہ توجہ کرنا ایتھو تک گل ہو گئی فرمایا اللہ کا من اللہ ایتھو تک گل ہو گئی ہے ہن اگے چلنے ہاں فرمایا لقد من اللہ البتہ تحقیق اللہ تعالیٰ نے احسان فرمایا اللہ جی آپ نے کن پر احسان فرمایا فرمایا علی المؤمنین ہم نے مومنوں پر احسان فرمایا مومن کون ہوندا ہے اے مومن کڈا بندہ چنگا ہے اے مومن کڈا بخت بلند والا ہے اینو نبی پاک دی رحمت دی ملے گی اینو میرے پیغمبر دیاں شفقتاں بھی ملن گیاں مومن تے اللہ پاک احسان پہ کر دینے اے ہوندا کون ہے اے ہوندا کون ہے اے مومن ہوندا کون ہے آؤ ذرا بھی سمجھیے مومن کنوں کیا جاندا ہے مومن کول ایمان ہوئے جد کول ایمان ہوئے ایمان کنوں کہندے نے میں ایمان دی مثال دیا کرنا اج بھی دیواں تاکہ سمجھ آ جائے ایمان یقینوں کہندے نے ایمان کا معنی یقین کرنا ایمان تے یقین کنوں کہندے نے میں تقریر کردا پیاں میں تواڈے ال ویکھدا پیاں تسی میرے ول ویکھدے پیو تے میں آکھاں آ جڑی مسجد دی دیوار ہے ایدے تو پرلے پاسے بڑی تیز بارش لت پئی ہے ایتھوں تواڈے وچ بندہ باہر جاندا ہے انج کر کے فضا اندر ات کردا ہے او دے ہاتھ تے بارش دے قطرات گردے نے واپس آندا ہے آگ کہندا مولانا مینوں یقین آ گیا ہے واقعی باہر بڑی تیز بارش ہوندی پئی ہے اینوں یقین نہیں کہندے اینوں تصدیق کہندے نے تصدیق پھر ایمان کینوں کہندے نے یقین کینوں کہندے نے یقین اینوں کہندے نے میں تقریر کردا پیاں میں تواڈے ال ویکھدا پیاں تسی میرے ول ویکھدے پیو میں آکھاں باہر بڑی تیز بارش لت پئی ہے تواڈے چوں کوئی بندہ باہر جاوے بھی کوئی نہ پیچھے مڑ کے بیکھے بھی کوئی نہ ہر بندہ ایتھے بیٹھیاں کہہ دے وے مولانا تسی کہہ دیتا تے سانو یقین آ گیا حضرات محترم ایدہ نام یقین ہے ایدہ نام ایمان ہے ہن ویکھو نا جنت میں بھی نہیں دیکھی جنت تسی بھی نہیں دیکھی جنت ہے کہ کوئی نہ بولو جنت ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی اللہ مینوں بھی نہ وکھائے اللہ تانوں بھی نہ وکھائے پر جہنم ہے کہ کوئی نہ جہنم ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا حضرات محترم فرشتے میں بھی نہیں دیکھے فرشتے تسی بھی نہیں دیکھے فرشتے ہے کہ کوئی نہ فرشتے ہیں کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا حضرات محترم ایمان دا نام ہے جڑی گل میرے پیغمبر دی زبان چ نکلاوے حق کے جو سونا کہہ دے وے پاک کے جو کملی بالا کہہ دے وے لاؤن شک کے زمانہ غلط ہو سکتا ہے قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے جج غلط ہو سکتا ہے وکیل غلط ہو سکتا ہے آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر درڑا تے سکتیاں نے سمندر اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے اور روز قیامت قائم ہو سکتا ہے پر کملی والے دی زبان چ نکلیا ہویا جملہ غلط نہیں ہو سکتا اینو ایمان کہندے نے اینو ایمان کہندے نے جو سونا کہہ دے حق کے بولو جو سونا کہہ دے حق کیونکہ سونا اپنی مرضی نال نہیں بولدا سونا اللہ دی مرضی نال بولدا جدوں بولیا خدا اودوں نبی بولیا جدو بولیا خدا اودو نبی بولیا ایک خرف بھی کونوں نہیں کدی بولیا جدو بولیا خدا اودو نبی بولیا اپنی مرضی
نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وحی دے نہیں سنا کدی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا اللہ اللہ میں قربان داواں ہر اللہ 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 جی شاد افریدی جیت گیا ہے اللہ اللہ مرزا صاحب دی بھی کیا بات ہے مرزا بابا جی مرزا صاحب نے او شیخ صاحب نے ہاں شیخ عمران اللہ پاک برکت ہے پر فی الحال جڑے بابا جی نے نا انہاں دا ماشاءاللہ وجہ چنگا ہے وجہ چنگا ہے ہیں او مولانا یاسین بلوچ صاحب دے کہنے تھے نا توتی چنگی ہے اللہ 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 توجہ کرنا لبی گل نہیں تو تک پہنچ گئی لقد من اللہ علی المؤمنین ایتھو تک گل اگن کے چلیے اذ بعث فیہم رسولا من انفسہم پر میں ہم نے مومنوں پر احسان کیا جب ہم نے رسول بھیجا انہی میں سے بھیجا رسول بھیجی آئے انہاں دے وچوں بھیجی آئے رسول بھیجی آئے انہاں دے وچوں بھیجی آئے اور سارے سن لو بھئی وابیو بریلویو دیوبندیو جڑے بھی آئے ہو ادھر میرے بال بیکو سارے سن لو میں وابی ہوں میں اہل حدیث ہوں میرا عقیدہ نوٹ کر لو نبی پاک بشر نے نبی پاک کون ہے سارے بولو نبی پاک کون ہے ہاتھ چوکے بولو نبی پاک کون ہے دونوں ہاتھ اٹھا کے بتاؤ نبی پاک کون ہے میرے پیغمبر بشر نے پر سید البشر نے کل کوئی یہ نہ کہندہ پھرے بھابیو ویکھیا جے کل تھوڑا اکاڑے تو بندہ مولوی آیا خطیب آیا مہمان آیا اور نبی پاک نو اپنے ورگے کہہ گیا مادلہ نا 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 میرے ورگے تیرے ورگے نا نا میرے نبی دا شان اچاؤ میرے نبی دا مقام اچاؤ میرے پیغمبر دی عظمت آلا میرے پیغمبر دا مقام آلا میرے پیغمبر دی شان آلا میرے پیغمبر دی رفت آلا میرے پیغمبر دا آنا آلا میرے پیغمبر دا جانا آلا میرے پیغمبر دا رونا اللہ میرے پیغمبر دا مسکرانا اللہ میرے پیغمبر دی فجر اللہ میرے پیغمبر دی ظہر اللہ میرے پیغمبر دی عصر اللہ میرے پیغمبر دی مغرب اللہ میرے پیغمبر دی عشاء اللہ میرے پیغمبر دی جلوت اللہ میرے پیغمبر دی خلوت اللہ میرے پیغمبر دا ظاہر اللہ میرے پیغمبر دا باطن اللہ میرے پیغمبر دا اول اللہ میرے پیغمبر دا آخر اللہ میرے پیغمبر دے فرائض اللہ میرے پیغمبر دے نوافل اللہ میرے پیغمبر دی کمال اللہ میرے پیغمبر دا اقوال آلا میرے پیغمبر دی افعال آلا میرے پیغمبر دا کردار آلا میرے پیغمبر دی دستار آلا میرے پیغمبر دی گفتار آلا میرے پیغمبر دی تلوار آلا میرے پیغمبر دا جہاد آلا میرے پیغمبر دا قتال آلا میرے پیغمبر دے بدر آلا میرے پیغمبر دا حد آلا میرے پیغمبر دا حنین آلا میرے پیغمبر دا خیبر آلا میرے پیغمبر دا فتح مکہ آلا میرے پیغمبر دا حجۃ الوداع آلا میرے پیغمبر دے سفر آلا میرے پیغمبر دے حضر آلا میرے پیغمبر دے لیل آلا میرے پیغمبر دے نہار آلا میرے پیغمبر دے دن آلا میرے پیغمبر دے رات آلا میرے پیغمبر دا خطاب آلا میرے پیغمبر دی تقریر آلا میرے پیغمبر دی تلاوت آلا میرے پیغمبر دا قرآن پڑھنا آلا میرے پیغمبر دا تہجد آلا میرے پیغمبر دی حدیث آلا میرے پیغمبر دا کردار آلا میرے پیغمبر دے یار آلا میرے پیغمبر دی ازواج آلا میرے پیغمبر دی بنات آلا میرے پیغمبر دے بیٹی آلا اور میرے پیغمبر دا مکہ بھی آلہ ہے میرے نبی دا مدینہ بھی آلہ اللہ اللہ میں قربان جاؤں زندہ باد زندہ باد زندہ اللہ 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 توجہ کرنا در بھئی مقابلہ ٹف ہے ٹف مقابلہ ماشاءاللہ اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار میرے پیغمبر کی عظمت
عظمت آلہ ہے، میرے محبوب پیغمبر ہیں. کل کوئی یہ نہ کہے کہ اپنے جیسا نا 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 چنو، میرے پیغمبر دا تے شان ہی بڑا آلہ ہے، میرے پیغمبر دی تے عظمت بڑی آلہ ہے. اللہ اللہ میں قربان جاواں، میں محبت نال کیا کرنا. سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے، وہ امام سب انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. اور کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. ہم نے رب کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے. اللہ اللہ نے قربان جاواں، توجہ کرنا ذرا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. ایتھوں تک گل ہو گئی ہے، ہن اگے چلنے ہاں. یتلو علیہم آیاتہ. فرمایا کائنات دے لوگو، ہم نے مومن پریشان کرتے ہوئے اپنے نبی کو انہی میں سے بھیجا. بھیجنے کا مقصد کیا ہے؟ میرے پیغمبر آئے کس لیے؟ آمد مقصد مصطفیٰ، میرے پیغمبر دی آمد دا مقصد کیے. پہلا مقصد یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر آئے تاکہ تلاوت کیتی جائے آیات دی. میرا نبی ایتا پڑھ پڑھ کے میرے پیغمبر نے ایتا پڑھ کے لوگاں دی اصلاح فرما دیتی، ایتا پڑھ کے لوگاں دی عقائد نو ٹھیک کر دیتا، ایتا پڑھ کے میرے پیغمبر نے بہار پیدا کر دیتے، ایتا پڑھ کے میرے پیغمبر نے مکے تے مدینے دے لوگ آمدر انہاں دے دلانو معطر کر دیتا. یہ میرے پیغمبر کی بیست کا پہلا مقصد ہے، آیات کی تلاوت کرنا. امتی تو میں بھی ہوں، امتی تو آپ بھی ہیں، ہر کوئی اللہ کے پیغمبر کا امتی ہے. یہاں کوئی بھی ایسا نہیں ہے جو اس بات سے جاتا ہو، جو اس بات سے کتراتا ہو. ہر بندہ اپنے آپ کو کہتا ہے میں رسول اللہ کا امتی ہوں، ہر بندہ فخر سے کہتا ہے میں اللہ کے پیغمبر کا امتی ہوں. او میرے پیغمبر کا امتی کہلوانے والے، میں تجھ سے پوچھنا چاہتا ہوں، میں تیرے گریبان میں تجھے جھانکنے کی دعوت دیتا ہوں، میں تیری عدالت پہ دستخط دے کر یہ تجھ سے پوچھنا چاہتا ہوں، اللہ کے پیغمبر کا امتی تو اپنے آپ کو کہلواتی ہو، لیکن میرے پیغمبر کی آمد کے مقصد کو کیوں نہیں سمجھتے ہو؟ مقصد یہ ہے آیات کی تلاوت کرنا. تواڈے وچوں جننے جننے اج قرآن پڑھیا ہے صبح تو لگ کے ہن تک، تواڈے وچوں جننے جننے قرآن دی ایک ایت یا پارا یا بیک رکوع پڑھیا ہے، بھئی تانوں مبارک ہوے. لیاؤ ہار میں تواڈے گل وچ پا دیواں، لیاؤ آئیڈیل دی مٹھیائی میں تواڈے منہ وچ پاواں، تہاڈا منہ میٹھا کراواں. بڑی سونی گل ہے، تسی میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھی بیٹھے ہو. تے جڑے تواڈے وچ انج دے بیٹھے نے جنہاں اج قرآن پڑھیا ہی کوئی نہیں، جنہاں اج قرآن کھولیا ہی کوئی نہیں، جنہاں اج تلاوت کیتی کوئی نہیں، وہ چنو میں ہاتھ بن کے تانوں پوچھنا چاہنا وا، نالے تے نبی پاک دا امتی اپنے آپ نو کہلواندے ہو تے پھر تلاوت کیوں نہیں جے کر دے قرآن دی، آیتاں کیوں نہیں جے پڑھ دے قرآن پاک دیاں. اج ایتھے بیٹھ کے عید کر لو، اج ایتھے بیٹھ کے دم دل جدم کر لو، اج ایتھے بیٹھ کے اللہ پاک نال وعدہ کر لو کہ انشاءاللہ روزانہ قرآن دی تلاوت کرنی ہے. کہو انشاءاللہ. روزانہ قرآن پڑھنا. ماشاءاللہ حضرت مولانا سردار عابر صاحب تشریف لے آئے. دعا کر اللہ پاک انہوں نے صحت عطا فرمائے، تندرستی فرمائے، اللہ انہاں دی زندگی اندر برکات دا نزول فرمائے. اللہ سے وعدہ کرو کہ ڈیلی قرآن پاک کی تلاوت کیا کرو گے. کہو انشاءاللہ. قرآن پڑھنا ہے نا، قرآن دی تلاوت کرو، قرآن پڑھو تاکہ نبی پاک دی بیست دا مقصد سمجھ آئے. اللہ اللہ توجہ کرنا ہے، پہلا مقصد ہے. دوسرا مقصد کی ہے، فرمایا وَيُزَكِّيهِمْ
मेरे पैगंबर अल्लाह ने तां भेजिया है ताकि मेरे पैगंबर तज़किया करन। तज़किये दा माना झटके लफ्ज़ां दे अंदर सादे लफ्ज़ां दे अंदर तज़किये दा माना मन दी सफाई करना, इंसान दे मन दी सफाई करना। उत्तों बंदा कपड़े सोहने पा के फिरदा वे विचों मन गंदा होवे ते दस क्या फायदा तेरियां सफाइयां दा, मुंह तो रगड़ रगड़ के चिट्टा कढ़िया होवे लेकिन तू लोकां दियां ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਤੱਕਦਾ ਵੇਂ। क्या फायदा तेरे हुसन दा, बंदा वो चंगा जिहड़ा उत्तों भी सोहना होवे विचों भी सोहना होवे। वायु ज़कीहिम का माना ऊपर से भी अपने आप को साफ कर लो, अंदर से भी अपने आप को साफ कर लो। तन भी पाक कर लो ते मन भी पाक कर लो, तन भी सोहना कर लो ते मन भी सोहना कर लो। जेदे मन की सफाई हो जाए मैं तुहानूं दियां निशानियां गिना देना वा। जेदे मन की सफाई हो जाए ना वो चौकां च खलो के लोकां दियां धीआं भैणां नहीं तकदा। जेदे मन की सफाई हो जाए वो कल्ला कमरे च बह के ते मोबाइल ते गंदी वीडियो नहीं वेखदा। जेदे मन दियां सफाइयां हो जान और रक्शियां दा मगरा नहीं करदा। जेदे मन की सफाई हो जाए वो जनाब छुट्टी दे टाइम याद नहीं करदा। जेदे मन की सफाई हो जाए वो लड़कियां नूं लव लैटर नहीं खिलांदा। जेदे मन की सफाई हो जाए वड्डियां चुक चुक के गवांढियां दियां धीआं राणियां दे वल अखां फाड़ फाड़ के नहीं वेखदा। मन की सफाई कर सोहणिया, मन की सफाई कर सोहणिया। उत्तों मूँह चिट्टा होवे ते विचों बंदे दे गंद भरिया होवे ते क्या फायदा। मेरे पैगंबर की बेइज्जत का यही मकसद है, मन को साफ करो, अंदर की सफाई कर लो, अंदरों साफ हो जाओ। खलबत भी चंगी ते जलवत भी चंगी बना लो। वायु ज़कीहिम लिहाजा मेरे पैगंबर दी बेइज्जत दा दूसरा मकसद है मन दी सफाई करना। अल्लाह पाक सानू अपने मन साफ करन दी तौफीक अता फरमाए। ये हो गया दूजा मकसद। ते तीजा मकसद की है फरमाया युअल्लिमुकुमुल किताबा वल हिकमा। मेरे पैगंबर मुअल्लिम बन के आए, मेरे पैगंबर सिखाने वाले बन के आए। सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा जिन्ना पत्थरां नूं कलमा पड़ा छोड़े आए। रब दी जन्नत नूं रस्ता है जामदा केड़ा साडे मुर्शद निसानो बखा छोड़े आए। ओ दी तालीम दा है असर दोस्तों ही जो सिद्दीक बने आए। अबू बकर दोस्तों सारा कुनबा कबीला ते दीनार दर सोने मदनी तो उसने लुटा छोड़े है। युअल्लिमुकुमुल किताबा मेरे पैगंबर किताब के मुअल्लिम बन के आए, टीचर बन के आए, सिखाने वाले बन के आए, तालीम देने वाले बन के आए। लेकिन तालीम देने का एक उसूल की है वल हिकमा। तालीम देनी है हिकमत दे नाल, दनाई दे नाल। हजरत मौलाना अब्दुल्ला अहमद छतवी रहमतुल्लाह अलैह शाद फरमाया कर सन अगर बंदे कोल एक पाइया इलम होवे, एक पाइया इलम नूं अगे पहुंचाण वास्ते एक मन हिकमत चाहिदी है। कईयां बंदियां कोल इलम बड़ा हुंदा है, हिकमत नहीं हुंदी। गल अगे पहुंचाण दा तरीका नहीं हुंदा, गल अगे दसण दा तरीका नहीं हुंदा। हजरात मोहतरम मेरे पैगंबर मुअल्लिम थे और मेरे पैगंबर तालीम देते थे हिकमत के साथ, दानाई के साथ, समझदारी दे नाल, तहम्मुल दे नाल, बुर्दबारी दे नाल। गल गल ते लड़ पैना, गल गल ते जनाब अगले बंदे नूं टार्चर करना, ऐ कोई तरीका नहीं। प्यार नाल, मुहब्बत नाल, सुकून नाल। अगर तुसी तालीम च सख्ती करोगे उहदा नतीजा बड़ा अजीब निकलेगा। मैं मिसाल दिया करना, मां ने ना बच्चे नूं खिलाया जा मेरा पुत्र पढ़ के मसीह ते सपारा पढ़ के वो जनाब उन्हें सिर सुर धोता है ते जनाब मुँह मत धोता है, क्रीम श्रीम लाइए ते पाउडर शोडर ला के चिट्टे कपड़े पा के सिर ते टोपी लैके हाथ सपारा फड़िया ते जनाब टुरदा रहा ते इत्थे एक बूढ़ा बाबा बैठा है। उत्थों बच्चा जनाब मस्जिद का बूहा टप्पिया अंदर ते वो निक्के जे बच्चे नूं की पता भी उत्थे फर्श ते जुत्ती लानी है या अगे आना। वो जुत्ती समेत 2 कदम अगे टुरिया। इत्थे बैठे बाबे ने तेरी
ایڈا وڈا نو دبکا ماریا بال ڈردا نسیا او بیچارہ روندا روندا جا ماں دی چوڑی چ ڈگیا اگے تو مسیح دے نام تو بھی ڈردا ہے یہ کوئی طریقہ نہیں ہے تے جے بندہ انج کرے ایتھوں بندہ جا کے بچ میرا بیٹا سونا بیٹا جوتا پیچھے اتارتے ہیں یہ اللہ کا گھر ہے جوتا وہاں اتار اینی گل سی تے بال دا ترا کڈ چھڈیا سو پھڑ کے کی فائدہ انج کرن دا یہ حکمت نہیں ہے حکمت کیا ہے فرمایا وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ دانائی دے نال سمجھداری دے نال عقل مند حکمت کے دانا ہے نبی پاک علیہ السلام دی پاک مسجد نبی دے وچ ایک بندہ پیشاب پیا کردا مسجد دے اندر میرے پیغمبر دے صحابہ دوڑے اینو ڈانٹیا جائے ماریا جائے روکیا جائے پر میں کچھ نہیں کہنا تحمل برداشت صبر کرنا اللہ جاندا ساڈے صبر نہ دی شاہی کوئی نہیں ویکھ لو بندے مری جاندے نے بندے 30 روپیاں دے 2 بھرا مر گئے 30 روپیاں 2 بھرا مار چھڈے ساڈے صبر تے انہاں کہ کسی برداشت نہیں کردے ساڈے تحمل ہی کوئی نہیں میرے پیغمبر تحمل سکھانے کے لیے پیشاب ہو رہا ہے پھر میں بھی کچھ نہیں کرنا رک گئے صحابہ فارغ ہویا پھر میں آریکو علا بولی دلو مما ازنوب مما اتھے چلے جاؤ پانی گرا کے صفائی کر دیو انہوں نے اتھے لا دیتا ہے انہوں میرے پیغمبر نے اپنے کول بلا لیا ہے میرے پیغمبر سمجھان لگ پہنے پیار نال محبت نال حکمت نال بابا یہ اللہ پاک کا گھر ہے اللہ پاک کے گھر میں یوں نہیں کرتے جیسے آپ نے کیا ہے انج کہہ لو نا اللہ پاک دے گھراں وچ انج نہیں کریدا اے بابا اللہ دا گھر ہے اللہ دا گھر ہے اس اللہ دا گھر ہے جس اللہ نے تینوں گھر عطا کیتا ہے اس اللہ دا گھر ہے جس اللہ نے تینوں گھر دے جی عطا کیتے نے جدو اللہ پاک تیرے گھر دا اتنا خیال کردے نے تے تو کیوں نہیں اللہ پاک دے گھر دا خیال کردا بابا جی انج نہیں کریدا او بابا کدی میرے نبی وال ویکھدا ہے کدی او جڑے صفائی پہ کردے نے انہاں وال ویکھدا ہے میرے پیغمبر دیاں سیدھیاں تے سمپل تے صاف تے دنائی نہ لبریز گلاں اس بابے دے دل وچ اتر گئیاں او جدوں گلاں دل وچ اتریاں تے اکھاں برس پیاں بڈھے بابے دیاں تے بابا رو پیا کہندا مینوں انج دا پیار تے کدی اپنے گھر نہیں ملیا ایڈے سونے طریقے نال تے مینوں کدی میرے جمن والے پتر نے بھی نہیں بلایا جویں سونیا تسی پہ بلاندے ہو جویں تسی پہ سمجھاندے ہو جویں تسی پہ تعلیم دیندے ہو میرے پیغمبر دیاں گلاں سن کے انج اپنی تلی اگے کردا ہے کہندا سونیا تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو کلمہ پڑھیا مسلمان ہو گیا کیوں ہو گیا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ حکمت دے نال دانائی دے نال سمجھداری دے نال عقل مندی دے نال تحمل دے نال بردباری دے نال اے کم کرنا ہے انشاءاللہ تعلیم عام ہو جائے گی میرے پیغمبر دی تعلیم نو عام کرنا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاته ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين نام آقا جہاں بھی لیا جائے گا
ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے۔ 21 ستمبر بروز وہی جڑا 21 ستمبر نو ہوئے گا، وہ دن پروگرام ہو رہا ہے سید البشر صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے مین بازار رضا آباد دے اندر، جامع مسجد کیڑی وہی تو انشاءاللہ حضرت مولانا سید سبطین شاہ صاحب نقوی، مولانا حنیف ربانی صاحب، مولانا عمر صدیق صاحب، مولانا اسماعیل عتیق صاحب، مولانا محمد حسین سردار صاحب تے میں بھی انشاءاللہ گفتگو کرانگا۔ سارے احباب بھائی تشریف 2 ستمبر بروز ہوئی جڑا ادھن ہونا ہے، اچھا بروز منگل بعد نماز مغرب جامعہ مسجد مین بازار دے وچ پروگرام ہو رہا ہے 217 چک دے اندر کی ہے چکیرا، اتھے بھی انشاءاللہ میں خطاب کروں۔ کیڑے اچھا 11 ستمبر بروز بھی ادھن ہی جڑا ہوئے گا، جمعرات انشاءاللہ پروگرام ہو رہا ہے کیڑی جگہ تے خواجہ چوک مدینہ ٹاؤن دے اندر، اتھے بھی انشاءاللہ میں خطاب کروں۔ قاری صاحب میرا ایک بیٹا اس کا نام عبداللہ ہے، میں اس کے لیے اس کو مدرسے میں ڈالا ہے، کہتے ہیں میرا ایک بیٹا ہے میں نے اس کو مدرسے میں ڈالا ہے، ماشاءاللہ وہ قرآن پاک حفظ کر رہی، دعا کریں اللہ پاک بھئی دعا کرتے ہیں اللہ پاک آپ کے بچے کو صحت دے، تندرستی دے، اللہ آپ کے بچے کو حافظ بنائے، عالم بنائے۔ اچھا کر دیں نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے، اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، بات بڑھی جائے گی دل مچل جائے گا، بات بڑھی جائے گی دل مچل جائے گا، میرے محتاط آنسو چھلک جائیں گے۔ سیلاب کے جو ریلے ہم پر جو آ رہے ہیں، رب کے قہر سے لوگو ہم کو ڈرا رہے ہیں، سیلاب کے یہ ریلے ہم پر جو آ رہے ہیں، رب کے قہر سے لوگو ہم کو ڈرا رہے ہیں، اجڑے ہیں گھر کے گھر بھی، مال و متاع و زر بھی، اجڑے ہیں گھر کے گھر بھی،
مالو متاع در بھی ہفتوں سے بچے بھوکے بھوکے ہیں جانور بھی آنسو بہا کے سارے ہم کو بلا رہے ہیں رب کے قہر سے لوگو ہم کو ڈرا رہے ہیں بھئی باقی کسرہ جڑیاں رہ گیاں او چوتھے جمعے مدنی مسجد کاٹ دیں گے انشاءاللہ بیمار آواز سے دعا کر لو الحمدللہ رب العالمین شیخ احسان صاحب مسجد بانی بیمار نے اللہ پاک انہوں شفا عطا فرمائے بھائی جان ساڑھے میزبان انہوں دے والد محترم حاجی اکرم صاحب اللہ پاک انہوں دی مغفرت فرمائے انشاءاللہ جی اے بھائی جان دا بچہ اللہ پاک انہوں نیک بنائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبینا محمد یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر ادرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلا دے دکھ دور فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک